والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو سترانے توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو سترانے رسالے خبراں تو روز پڑھ دیں قرآن ہووے تو سترانے تو جو کچھ کریندا پیائیں بندیا اے روز معاشر حساب ہو سی فون آوے تو اٹھی بانے اذان ہووے تو سترانے تے شیطان کھڑا ہے ایک پاسے شیطان کھڑا ہے ایک پاسے ایمان صحابہ نال کھڑے ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑے تے کہیں نشہ کر کے لکھی ہے کہیں پیسے گھن کے لکھی ہے تاریخ دے برکے پاڑ کے سٹ قرآن صحابہ نال کھڑے انتہائی قابل احترام معزز سامعین اکرام دوستو بزرگوں بھائیو دعا ہے اللہ رب العالمین تو جس طرح اساں اج اللہ تعالیٰ دے گھر دے اندر اللہ تعالیٰ دے مہمان بنے ہاں اللہ کل قیامت والی دیوار بھی اساں سارے کو اپنی جنت دا مہمان بنا دے گے تو ادا شوق ذوق نظر اندہ پہ میں کوئی چندے دی اپیل نہیں کی تھی جنت دی دعا دیتی ہم آمین ادھے بندے بھی نہیں آتے جنت تے بھی بس ایک روایتی جلسے تے روایتی ترتیب ہے تو میں سمجھتا میں کو وقت ضائع کرنے کی ضرورت کوئی نہیں میں چند ایک گزارشار اپنے وقت دی پابندی کرنے ہیں تساں احباب دے سامنے پیش کرنے اور اپنی اصلاح دی غرض دے نال تہاڈی اصلاح دی غرض دے نال تساں احباب نے انشاءاللہ میرا ساتھ دیونا ہے کتھائی میں تہاڈے کول سبحان اللہ نہیں اکھواونا نعرہ وغیرہ نہیں مرواونا دعا کراں تے آمین آکھنا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آوے تے درود پاک لازمی پڑھنا ہے دعا کرنے ہیں اللہ رب العالمین این مرکز کو تا قیامت آباد اور شاد باد رکھے اللہ رب العالمین این مرکز دے معاونین مرکز دی انتظامیہ دیاں محنتاں خصوصاً فضیلت الشیخ شیخ عثمان صاحب حافظہ اللہ دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے محترم سامعین کرام اللہ پاک نے اعلان فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ البتہ تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک تواڈے واسطے بہترین نمونہ ہے توجہ میری طرف رکھنی ہے اساں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا زمانہ پایا نہیں ساری نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات تھی نہیں اساں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کو زندگی دے شب و روز بسر کریں دے ہوئے ڈٹھا نہیں وال اساں کیویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک کو اپنے واسطے بہترین نمونہ سمجھ سکتے ہیں وال اساں کیویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک کو اپنا سکتے ہیں آئیڈیل اور نمونہ بنا سکتے ہیں توجہ میری طرف رکھنی اہلاً و سہلاً مرحبا علماء کرام تشریف گھناندے راسن اور تواڈے سامنے ہی ہوسن سارے علماء توجہ میری طرف میں جڑی بات کھڑا سمجھنا محترم سامعین کرام اساں آپ دے نال ملاقات کیتی نہیں ول اساں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک کو اپنے واسطے بہترین نمونہ تے آئیڈیل کیویں بنا سکتے ہیں اللہ پاک نے کچھ ایسے لوگاں دا انتخاب کیتا ہے کیوں کیونکہ اللہ پاک نے قیامت تک آن والے ہر انسان واسطے ہر بندے دے واسطے نبی پاک دی سیرت کو
آئیڈیل تے بہترین نمونہ بناونا ہا۔ اللہ پاک نے نبی پاک دی ایک ایک ادا کو محفوظ کرنا ہا، ایک ایک ادا کو سلامت رکھنا ہا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دے ایک ایک پہلو کو اللہ پاک نے محفوظ رکھنا ہا۔ محفوظ کرن واسطے اہلاً و سہلاً مرحبا۔ توجہ میری طرف، اللہ پاک نے محفوظ کرن واسطے کچھ لوگاں دا انتخاب فرمایا تاکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ادا مبارک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ کو محفوظ کر کے لوگاں تک پہنچا دیون۔ میرا دعویٰ ہے اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک کو محفوظ کرنے واسطے صحابہ کرام دا انتخاب کیتا ہے، اور کمال محبت صحابہ کرام دی، صحابہ کرام میں بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دے ایک ایک پہلو کو، ایک ایک ادا کو، ایک ایک نمونے کو، ایک ایک سیرت کو، آپ دی ایک ایک فرمان کو، آپ دی ہر سنت کو محفوظ کرن دا، امت تک پہنچاون دا حق ادا کر دیتا ہے۔ تساں این بات دا اندازہ، این بات تو لگاؤ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی ہیں، انہاں دا نام سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہے۔ مدینے تو مکے دا سفر کرینے ایسی جگہ تے اپنی سواری کو بلھا دینن جتھاں سواری دے بلھاون دی ضرورت کہیں نہیں، ایسی جگہ تو اپنی سواری کو چکر کٹوینن جتھاں سواری دے چکر کٹاون دی ضرورت کہیں نہیں، ایسی جگہ تو اپنی سواری کو موڑ گھندن جتھاں سواری دے موڑن دی جگہ کہیں نہیں، ضرورت کہیں نہیں، ایسی جگہ دے ہوتے اپنی سواری کو روک گھندن جتھاں سواری دے روکن دی ضرورت کہیں نہیں۔ سوال ہویا، اے ابن عمر، تساں اپنی سواری کو کیوں بلھا دیندے ہو، کیوں چکر کٹویندے ہو، بلا ضرورت کیوں موڑ دیندے ہو، بلا ضرورت سواری کو روک کیوں گھندے ہو؟ ابن عمر جواب دیون لگے، اس وجہ تو کیونکہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مدینے تو مکے دا سفر کیتا، آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سواری اس جگہ تے رکی، میں ہی وجہ کولو اپنی سواری کو روکیم تاکہ نبی پاک دی اے سنت پاک بھی محفوظ تھی ونجے، میں ہی وجہ کولو چکر کٹوائیں میں سواری دا، کیونکہ نبی پاک دی سواری نے ہی جگہ تو چکر کٹیا ہاں، میں ہی وجہ کولو سواری کو بلھا دیتا میں، کیونکہ آپ دی سواری ہی جگہ تے بیٹھ گئی ہے، میں ہی جگہ تو ہی وجہ کولو سواری کو موڑ دیتا میں، کیونکہ آمنہ دے لال دی سواری ہی جگہ تو مڑی آئی۔ میں دعویٰ کیتا ہے صحابہ کرام دا انتخاب فرمایا اللہ نے۔ صحابہ کرام صرف سادی پسند نہیں، صحابہ کرام صرف سادی چوائس نہیں، اسان نہیں چنیا صحابہ کو اللہ نے چنے، صحابہ دا انتخاب اللہ نے کیتا ہے، صحابہ کو نبی علیہ السلام دے وزیر اللہ پاک نے چن کے بنائے۔ دلیل کیا ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا، کیا ارشاد فرمایا؟ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ فرمائندا ہے تسائیوں لوگ ہی جنہاں لوگاں کو چن کیتا میں، تسائیوں لوگ ہی جنہاں لوگاں دا انتخاب کیتا میں، خیر امت تسائیں وے تہاڈا انتخاب کیتا ہے کس وجہ تو؟ تأمرون بالمعروف، تاکہ ہر نیکی دی وضاحت کر دیو، تاکہ ہر نیکی لوگوں کو سمجھا دیو، تاکہ ہر نیکی لوگوں تک پہنچا دیو، وتنہون عن المنکر، تہاڈا انتخاب کیتا ہے تاکہ لوگوں تک جڑی چیز تو اللہ دے پیغمبر منع کریں دے گیا وہ چیز تو لوگوں کو منع کر دیو۔ محترم سامعین کرام، خیر امت تو مراد کون ہے؟ آپ دی حدیث پاک تے غور کرنا، نبی پاک نے فرمایا خیر امتی کرنی، میری امت دا بہترین زمانہ میرا زمانہ ہے، جڑے لوگ میرے نال رل دے گئے میری امت دے بہترین لوگ
لوگ ہیں اگر بات ہی میں سمجھ نہ آوے سنن الکبریٰ للنسائی دی روایت پیش کرنا چاہوں روایت دے راوی سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہیں حضرت عمر فرمائیں نبی پاک نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت دے اللہ دے پاک پیغمبر دے یاران دے بارے نبی پاک نے فرمایا اکریمو اصحابی اے لوگوں میرے صحابہ دی عزت کرنی ہے اکریمو اصحابی میرے صحابہ کرام دا احترام کرنا ہے اکریمو اصحابی میرے صحابہ کرام دے نال محبت تے پیار کرنی ہے کیوں اس وجہ تو فإنہم خیارکم تساں جتنے مرضی چنگے تھی ونجو صحابہ تواڈے تو زیادہ چنگے ہیں تساں جتنے مرضی نیک ہو ونجو صحابہ نیکی اچ بھی تواڈے تو زیادہ ہیں فإنہم خیارکم کیونکہ تواڈے وچوں سب تو بہترین لوگ ہیں صحابہ کرام وقت انتہائی مختصر ہے میں پہلا دعویٰ کیتا ہے صحابہ کرام اللہ دی نبی دی سیرت محفوظ کرن واسطے اللہ پاک نے کچھ لوگاں دا انتخاب فرمایا جڑے لوگ نبی پاک دے صحابہ ہن مسند احمد دی روایت پیش کرنا چاہاں اللہ دے پاک پیغمبر دے یار سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار حضرت عبداللہ بن مسعود فرمائیں اللہ پاک نے ساری کائنات دے لوگاں دے دلاں دے اوتے نظر ماری ہے اللہ پاک نے ساری کائنات دے لوگاں دے دلاں کو چیک کیتا ساری کائنات دے لوگاں دے دلاں وچوں اللہ دے پاک پیغمبر دا دل اللہ کو سب تو پاکیزہ تے سونا تے سچا نظر آیا اللہ پاک نے فاصطفاہ لنفسہ فابتعثہ برسالتہ اللہ پاک نے نبی پاک دا پیارا دل دیکھ کے آمنہ دے لال دے سر دے ہوتے تاج نبوت دا تاج پہنا لیتا اپنی رسالت واسطے چن گدا جیویں اللہ پاک نے نبی پاک دا انتخاب اپنی رسالت نبوت اور رسالت واسطے فرمایا ہے اللہ دے پاک پیغمبر دے یار حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اوویں ہی اللہ پاک نے نظر دوڑائی ہے لوگاں دے دلاں تے سب تو پیارے دل سب تو اچھے دل نبی پاک دے یاراں دے تے آپ دے صحابہ دے دل نظر آئے اللہ پاک چن چن کے نبی دے وزیر بنیندا گیا اللہ پاک چن چن کے نبی دے یار بنیندا گیا اے رب دی حکمت ہے کوئی فتح مکہ تو پہلے نبی دا یار بنایا اے رب دی حکمت ہے کوئی فتح مکہ تو بعد نبی دا یار بنایا بنائے رب نے ہن پہلی بات میری گفتگو دی اے یاد کر کے ونجو صحابہ سادہ انتخاب نہیں صحابہ اللہ دا انتخاب ہیں صحابہ کو اساں نہیں چنیا صحابہ اللہ دی مرضی دے نال نبی پاک دے یار بنن آخر اے اللہ دی مرضی نال بنے کیوں ہیں اللہ نے انہاں کو چنیا کیوں ہے او وجہ بیان کراں اللہ فرماندا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی ہی وجہ کولوں چنم کہ میں اللہ نے انہاں دا امتحان کیتا اللہ امتحان کی دئی امتحان تو بعد نبی پاک دے سٹوڈنٹاں دا آپ دے طالب علماں دا امتحان کی دئی امتحان تو بعد سند مل دی ہے اللہ کوئی سند بھی دیتی ہوئی اللہ فرمائے جی جی سند ملی ہے کیا سند ہے اولئک کتب فی قلوبہم الایمان انہاں دے دل وچ ایمان رکھ دیتم اللہ سونیا سند تو بعد ڈگریاں مل دین کیڑی ڈگری عطا کیتی ہوئی اللہ فرمائے اولئک هم المفلحون اے پہلی ڈگری اولئک هم المتقون اے دوسری ڈگری اولئک هم الراشدون اے تیسری ڈگری اولئک هم المهتدون اے چوتھی ڈگری اولئک هم المؤمنون حقا اے پنجویں ڈگری ہے توجہ میری طرف کرائیں میں جڑی بات سمجھاون چاہنا صحابہ دا انتخاب بھی اللہ نے کیتا انتخاب کیوں کیتا اللہ نے کیونکہ امتحان گھننا ہا صحابہ دے دلاں دا امتحان بھی اللہ نے کیتا امتحان گھنن تو بعد اللہ پاک نے سند عطا فرمائی ہے سرٹیفکیٹ عطا فرمایا ہے کیڑی چیز دی سند ایمان دی
سند عطا فرمائی ہے. امام دی سند عطا فرماون تو بعد توجہ کرائے میں ایک نقطہ تے پوائنٹ دی بات سمجھاون چاہنا. سند عطا فرماون تو بعد اللہ نے ڈگریاں عطا فرمائیں. ڈگریاں عطا کرن تو بعد اللہ نے اپنے نبی دے یاراں کو ایک انعام عطا فرمائے. کیا انعام ہے؟ اللہ فرمائندا ہے رضی اللہ عنہم ورضوا. او میرے نبی دیو یارو میں تواڈے اوتے راضی ہو گیا تساں میرے اوتے راضی ہو گئے ہو. رضی اللہ عنہم ورضوا میں تواڈے اوتے راضی ہو گیا تساں میرے اوتے راضی ہو گئے ہو. اگلی بات تے غور کرنا. صحابہ دا انتخاب بھی اللہ نے کیتا ہے, امتحان بھی اللہ نے کیتا ہے, سند بھی اللہ پاک نے عطا فرمائی ہے, ڈگریاں بھی اللہ پاک نے عطا فرمائیں تے انعام راضی بھی اللہ تھی گئے. ہن جڑا بندہ صحابہ تے ناراض تھی وے اللہ تو تے راضی ہے, کہیں دی ناراضگی تھی ونجے کہیں صحابی نال اللہ برداشت تھی ویندی ہے. اللہ فرمائندا نہیں نہیں, اٹھاؤ اسلام دی تاریخ, اٹھاؤ احادیث کے کتب, اٹھاؤ تفسیر قرآن. نبی پاک دا کہ یار اللہ دے پاک پیغمبر ان دے نال ناراض ہو گئے. ناراض کتنا ہوئے؟ ماتھے مبارک دے اتے غصے دے اثرات ہیں. اے صحابی دیکھ نہیں سکدا, صحابی کو پتہ ہی کوئی نہیں کہ اللہ دے پیغمبر میرے نال ناراض ہوئے بھی ہیں یا کوئی نہ, لیکن صحابی نہیں دیکھ سکتا, اللہ تے دیکھ سکتا ہے. اللہ نے قرآن نازل فرمایا عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا. اللہ دے پیغمبر کو بھی اللہ اپنے صحابہ دے بارے ناراض نہیں ہونے دا. اگلی بات تے غور کرائے, جے کوئی صحابی تے ناراض ہو جائے اللہ اے بھی برداشت نہیں کرے گا. مصطح بن اساسہ غلطی بھی ہوئے صحابی دی, آج کئی بھنگی تے زنگی تے کالے تے کلوٹے, کوئی جہالت دے نشے جہالوی, کوئی جہلمی, کوئی کراچی دا نشئی, کوئی اسلام آباد دا نشئی, اور کوئی علم دے نشے جا کے کسے ممبر و محراب تے بہ کے صحابہ دے خلاف بکواس کرے. جواب سن کے منو. میں آخری بات سمجھاون چاہنا, آخری بات دسنا چاہنا, نبی پاک دے صحابہ دی نوکری تے غلامی کرنا چاہنا. میرے عزیزوں تے بزرگوں اپنے بالاں کو بھی عقیدہ یاد کرو. کوئی بندہ آکھے صحابی کو فلاں غلطی ہوئی, صحابی کو فلاں غلطی ہوئی, صحابی کو فلاں خطا ہوئی, ان دا جواب بھی اللہ نے قرآن وچ دیتا ہے. کیوں؟ انتخاب اللہ نے خود کیتا ہے, امتحان اللہ نے خود کیتا ہے, سنداں اللہ نے خود دیتی ہیں, ڈگریاں اللہ نے خود دیتی ہیں, انعام اللہ نے خود دیتا ہے. تے ول اللہ رب العالمین نے دفاع بھی صحابہ دا خود فرمایا. غور کرنا, سیدنا مصطح بن اساسہ غلطی ہوئی ہے, بہت بڑی غلطی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گھر والی میری اور تیری ماں, تمام مومناں دی ماں سیدہ عائشہ تے الزام لگ گئے. مصطح بن اساسہ انہاں لوکاں وچ شامل ہے. ابو بکر کو پتہ لگا میری بیٹی تے جنہاں لوکاں نے الزام لگائے انہاں وچ مصطح بن اساسہ بھی ہوں پارٹی ہے شامل ہے. ابو بکر آکھن لگے اج تو بعد مصطح بن اساسہ نال یاری ختم, اج تو بعد مصطح بن اساسہ دے گھر دانے نہ ویسن. اللہ نے قرآن نازل فرمایا جے تساں چاہندے ہو اللہ تواکو معاف کر دے وے, تساں اپنے بھراواں کو معاف کر دیو. ابو بکر اٹھے, اب مصطح بن اساسہ دے گھر دانے پہنچائیں. اور اگلی بات سنا, ایک نبی پاک دا صحابی ہے, اتنی بڑی غلطی ہوئی ہے, اتنی بڑی غلطی ہوئی ہے, حضرت عمر نے تلوار کٹ دی ہے. بخاری شریف دی حدیث پاک, اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی ہے. انہاں دا نام سیدنا حاتب بن ابی بلتہ رضی اللہ تعالیٰ عنہ ہے. غلطی اتنی بڑی ہوئی ہے, نبی پاک دا راز آؤٹ کرن دی کوشش کیتی ہے. غلطی اتنی بڑی ہوئی ہے, اللہ دے پاک پیغمبر دے راز والیاں باتاں قریش کو دسن دی کوشش کیتی ہے. خط لکھیا, خط جڑے ویلے واپس آ گئے, حضرت عمر نے تلوار کٹ کی دی ہے. اللہ
اللہ دے پاک پیغمبر تواڈے نال بے وفائی کیتی ہے حاتب بن ابی بلتہ نے اتنی بڑی غلطی اللہ دے پاک پیغمبر تلوار نال فیصلہ کرن دی اجازت لے لیو غور کرنا لوگو اللہ دے پاک پیغمبر نے کیا ارشاد فرمایا میں آج بھی لوگوں کو اپنا درد دل مرکز البدرین دی عظیم و شان کانفرنس تو سناون چاہوں نبی پاک نے کیا فرمایا آپ نے فرمایا عمر حاتب دی غلطی ضرور ہے عمر حاتب دی خطا ضرور ہے لیکن جیندے اتے اللہ راضی ہوئے ان دے خلاف میں محمد فیصلہ کیویں کراں تے کو پتہ ہے حاتب بدری صحابی ہے اور بدر والیاں دے بارے اللہ نے قرآن نازل فرمایا اے معلوم شئتم قد غفرت لکم او میرے نبی دیو یارو میرے نبی دیو وفادارو میرے نبی دیو جانی سارو تساں جو عمل کرو جیویں مرضی زندگی گزارو قد غفرت لکم بدر والے ہو میں اللہ نے تساں سارے کو معاف کر دیتا ہے اے عمر جنہ کو اللہ معاف کر دے وے جنہ تے اللہ راضی ہو ونجے انہاں دے خلاف میں محمد فیصلہ نہیں کرے گا صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ دے پاک پیغمبر اپنے صحابہ کو بھی انہاں دے خلاف فیصلہ نہیں کرن دے میں بھی آج اپنے عزیزاں کو پیغام لیون چاہنا اوے لوگو صحابہ کرام تو غلطیاں ضرور ہیں لیکن صحابہ سارے دے سارے مغفور ہیں صحابہ کرام تو غلطیاں ضرور ہیں لیکن عقیدہ یاد کرو من رآنی او رآ من رآنی دخل الجنہ صحابی تے اللہ دے پاک پیغمبر دے یار دے وفادار تے دنیا دے اتے اللہ دی جنت دے حقدار حضرات دی وقار کہیں بھی صحابی دے خلاف کوئی بات نہیں کرنی اور کوئی بندہ بات کرے سی منہ توڑ دا جواب دیتا ویسی آخری پیغام سنو اور بات مکاواں دلوں دلوں بان خبردار نبی دے یاراں دا دلوں دلوں بان خبردار نبی دے یاراں دا جنہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے ہیں صحابہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے ہیں تانتے اینا سونے اتوں تن من اپنے وارے ہیں اوہ جیڑا صحابہ دا شان گھٹاوے جیڑا صحابہ دا شان گھٹاوے انہاں دے نام تو سڑدا جا کوئی بھی صحابی ہوئے شیخ صاحب توجہ ہے نا جیڑا بھی صحابہ دا شان گھٹاوے کوئی بھی ہوئے پاویں مولوی ہوئے تے کوئی بھی ہوئے جیڑا صحابہ دا شان گھٹاوے انہاں دے نام تو سڑدا جاوے قسم اللہ دی کم ہے بد کرداراں دا دلوں دلوں بان حبدار نبی دے یاراں دا تے نبی پاک دا آخری خطبہ اس خطبے دا ترجمہ جس دہن احسان میرے تے اج میں آپ لائی وینا جس دہن احسان میرے تے اج میں آپ لائی وینا صدیق دے قرضے میرے اللہ تے دے ذمے پائی وے اے ساری امت مقروض ہے صدیق دی سیدنا صدیق دی جس دہن احسان میرے تے اج میں آپ لائی وینا صدیق دے قرضے میرے مولا تیرے ذمے پائی وینا جس نے میرے نال توڑ نبھائی سہندا نہیں ایک پل دی جدائی جس نے میرے نال توڑ نبھائی سہندا نہیں ایک پل دی جدائی حشر دے دن تک ہو سی میل مزاراں دا حشر دے دن تک ہو سی میل مزاراں دا دلوں بان حبدار نبی دے یاراں دا صحابہ کو غلطی بھی ہوئے نا صحابہ تے اللہ اپنے رحمتاں عطا فرما رہے ہیں صحابہ کرام دے بارے جدہ بھی بولنا ہے اچھا جملہ بولنا ہے صحابہ کرام دے غلطیاں کو جا کے اپنی زبان دراز نہیں کرنی اللہ صحابہ کرام دی محبت اور
اور صحابہ کرام دا پیار نصیب فرماوے۔ اللہ ہی مرکز کو آباد اور شادباد رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔